السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد کی جس دل میں الفت نہیں ہے، محمد کی جس دل میں الفت نہیں ہے، قبول اس کی کوئی عبادت نہیں ہے۔ تصور حضور آئے وحدانیت کا اگر احترام رسالت نہیں ہے۔ حسن و حسین دے نانے دی، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔ رب نے نبی دا شان ودایا، رب نے نبی دا شان ودایا، عرش بری تے کول بلایا۔ رب نے نبی دا شان ودایا، عرش بری تے کول بلایا، تے فرشاں تو عرشاں تے جانے دی، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے۔ علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، ملیا جو نبی مدینے والا، ملیا جو نبی مدینے والا، تے جگ اتے اس خزانے دی، جگ اتے اس خزانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔ تے دشمن سیک بڈڑی مائی، دشمن سیک بڈڑی مائی، اس دی وی گٹھڑی سونے اٹھائی، اس دی وی گٹھڑی سونے اٹھائی، تے دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔